کملی والے نال محبت تے اولاد نال دشمنی، نانے دا کلمہ تے نواسیاں نال نفرت، لکھ لعنت تواڈے ایمان اتے۔ نانا چنگے تے نواسے پیڑے، حیا کرو، عقل نو ہاتھ مارو، کل اے ہی کھلوتے ہون گے حوض کوثر تے۔ کدے آ چھوڑیا نانا جی اس نو پانی نہ دینا تے کی کرو گے؟ او جڑا دوڑ کے آوے، جڑا دوڑ کے آوے تے جس نو ٹینا ویکھ کے تے کملی والا ممبر تے خطبہ چھوڑ کے اتر آوے تے او کہہ دے وے نانا جی نو پانی نہ دینا، حوض کوثر دا جام نہ دینا، اے مینوں برا آکھدا سی۔ او مردود تینوں پانی نہیں ملے گا ساکی کوثر دے ہاتھ وچوں، ہوش کر، ہوش کر۔ اے عام بارگاہ نہیں، اے حسن حسین دی بارگاہ وے۔ اے حسن حسین دی تینوں نواسے چنگے لگ دے تے کملی والے نو نواسے نہیں چنگے لگ دے۔ تیرے نواسے دے منہ تے کوئی تھپڑ مارے نا میں تکلا مولوی، تیرے تی دے سر تو چادر کوئی چھکے دے میں تکاں، تیری پین دو سر نو بے ردا کوئی کرے تے میں ویکھاں تیری غیرت جگ دیئے کہ نہیں۔ کلمہ جس دا پڑھ دیں اس دے تیاں نواسیاں دیاں چادراں کھسیاں جاون تے تینوں حیا نہیں آندی، تو انہاں دے خلاف بولنے والے نال حمایت کرنا ہے، انہاں دے دشمناں دی تعریف کرنا ہے۔ اسی صحابہ دے بھی غلام ہاں، لیکن صحابہ در دین تے اہل بیت کر دین۔ فکرہ یاد رکھو میرا تے فکر بھی کریو، صحابہ در کے ہیں، اہل بیت گھر کے ہیں۔ گھر اور در کا فرق رکھو، جو جس کا حق ہے اتنی محبت رکھو، در والوں کے ساتھ در کی حد تک، گھر والوں کے ساتھ گھر کی حد تک۔